ڈاک خانے میں پہلے پہنچے آں، اتھوں پارسل لینے آں۔ موبائل نمبر جیہڑا تہانوں دسیا نا، ایہہ لکھیا ہونا۔ راولپنڈی دا ہے، اُتے لکھیا ہونا میرے خیال۔ ساڈے نال گفٹ شیئر کرنا سی، پر جنت گل چپ ہی نہیں کیتی۔ ہاں، دوسرا نا اینا روئی، اینا روئی کہ ہانڈی جیہڑی میں نہیں پکا سکی، فیر میں ہانڈی تھلے لا کے رکھ دتی۔ پک گیا؟ کنی کو دیر ہے؟ ہرے مصالحے تے تہاڈے نال شیئر کر دتے تے ہن اچار دا مصالحہ جیہڑا نا کڈھیا وا تھوڑا جیہا، ایہہ وچ پاواں گی 1 چمچ۔ الحمدللہ جی، سالن تے میں تیار کر لیا تے ہن کھانا جیہڑا نا ایہہ صبح نوں آ تے شکل تسی دسنی ہے کہ کداں دی لگ رہی ہے تے میں اپنے ولوں تے بڑا مزیدار بنایا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردی آں سٹارٹ۔ کپڑے جیہڑے نا تھوڑے جیہے ہیگے سی، میں کہیا چلو نا اج دھو لینی آں، تے کچھ تے میں دھو کے پھول تے سی، سک گئے، میں لاہ کے تے منجی تے رکھ تی۔ ٹوپی وی میری سک گئی۔ مقدس، میں لئی آواں جا کے آٹا۔ آٹا ختم ہو گیا نا؟ ہاں جی، آٹا ختم ہویا جی۔ آٹا وی ختم ہویا ہے تے گھے وی نہیں ہے۔ گھے وی ختم ہو۔ تے اوہ جنت گل دے کپڑے وی آئے، پارسل گفٹ آیا، اوہ وی لے کے آواں گا۔ اوہ مینوں فون آیا سی کل، پرسوں آیا سی سچ، تے جی پرسوں فیر مینوں یاد نہیں رہیا، نالے ٹائم تھوڑا سی، بھل گیا۔ بوہا کھولیں، میں جا کے لے آواں۔ آٹا کنا کو، 10 کلو لے لئیے کہ 15 کلو؟ جنی کو توفیق ہے، اینا کو لے لو۔ اچھا، فیر چل دروازہ کھول۔ جی الحمدللہ ڈاک خانے میں پہلے پہنچے آں، اتھوں پارسل لینے آں۔ دروازہ کھلیا ہے، شاید بند نہ ہو گیا ہووے۔ کپڑیاں دا پارسل ہیگا، بچی دے کپڑے ہونے وچ۔ جی پوسٹ مین۔ ہاں جی، ہاں جی، پارسل لفافہ ہونا ہے، کوئی پیکٹ جیہا ہونا چھوٹا جیہا، بچی دے کپڑے ہونے وچ۔ ایہہ ملت ٹاؤن the address ہونا تے نام اُپر لکھیا ہونا۔ اُپر موبائل نمبر جیہڑا تہانوں دسیا نا، ایہہ لکھیا ہونا۔ راولپنڈی دا ہے، اُتے لکھیا ہونا میرے خیال ہے ایڈریس وی۔ پارسل لے کے جی، ایہہ چیزاں لینیاں سی۔ ایہہ ہیگا وا سونف، گرم مصالحے دا پاؤڈر لیا جی، تے ایہہ ہیگا وا دھنیا دا پاؤڈر۔ تن چیزاں۔ تے جیہڑا نا زیرے دا پاؤڈر لینا، اوہ بھائی پیہ کے دیندے آ۔ سونف، ایہہ سارے پیہنے سونف؟ سوری، زیرہ۔ جدوں زیرہ پایا اودوں سفید سی، ہن براؤن ہو گیا، بریک ہو گیا۔ ہاں، بریک ہے۔ ہن جی الحمدللہ پیالیاں لین واسطے پہنچے آں، کیونکہ پیالیاں اک ہفتہ ہو گیا لین لین کردے آں، ملدیاں ہی نہیں سی۔ تے ہن ایتھوں آیا۔ پتر، اکو کلر دیاں، اکو ڈیزائن دیاں دئیں پیالیاں، ہیں؟ اکو ڈیزائن دیاں۔ ہاں، ایہہ دیکھیں کہ ٹٹن، گرے وی تاں ٹٹے نہ فیر، ہیں؟ ایداں دی پیالی دئیں، گرے وی تے نہ ٹٹے، صحیح ہے نا؟ اچھا۔ لو جی، ماشاءاللہ، آ گئیاں پیالیاں۔ چنگے چنگے پیس کڈھ کے لے آیا ہیں۔ اچھا، ایداں the design ہے ایہناں دا، ہیں؟ ایہہ ساریاں اک ڈیزائن دیاں، ہیں؟ ایہدا ڈیزائن ہیگا وا، ایہہ وی اوہی ہے، کسے the change وی ہیگا؟ ہاں، اوہ چینج۔ نہیں، اکو دا، اکو جیہا ڈیزائن ہے۔ بلو دے نال وی کیتا۔ اچھا، ایہدے اُتے آہ بلو لائن ہے، ایہہ سادہ وا۔ ہاں جی۔ تے آہ، آہ وی اوداں دا ہی۔ ہاں، بلو دے نا۔ بلو والی نے؟ ہاں۔ آہ بلو چ۔ ہاں، ایہہ دے دے، کتے ٹٹی بھجی نہ ہووے پت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لو جی، جنت گل دے کپڑے وی آ گئے، پارسل وی آ گیا ہے۔ وعلیکم السلام۔ تے واہ جی واہ، سالن کی بنان لگی؟ وعلیکم السلام کہن دا موقع تاں دو۔ اچھا جی، سوری، thank you, بہت شکریہ۔ اچھا، سالن کی بنان لگی؟ سالن بنان لگی آں اچاری گوشت۔ اچاری گوشت؟ اوئے ہوئے ہوئے ہوئے، توں تاں فیر چھا گئی ہے۔ واہ جی واہ جی، ساڈے گھر اچاری گوشت بنن لگا۔ اچاری گوشت میرے خیال آپاں پہلی واری بنان لگے آں، اچار گوشت، ہیں؟ ہاں، نہیں، دوجی واری۔ دوجی واری؟ ہاں۔ پہلے آپاں نوں یاد ہی نہیں کدوں بنایا سی۔ جدوں ہو گیا واپس۔ اچھا، چلو جی، ایہہ پارسل آ گیا، جنت گل دے کپڑے، ایہدے وچ ہی آ ہیگا وا مصالحے۔ مصالحے تے آہ پیالیاں، پیالیاں بڑیاں سستیاں لبھیاں۔ اچھا، صحیح۔ 150 دیاں چھ پیالیاں۔ جوڑ لاں گے ایتھے۔ ہاں، کچھ انگیٹھی تے جوڑ لے، کچھ استعمال کر رہے۔ 150 دی چھ پیالیاں۔ ٹھیک ہے۔ میں کہیا واہ جی واہ، کیا بات ہے۔ زبردست۔ الحمدللہ جی، اگ تے میں بال لئی، باقی سارا ہانڈی دا سامان کول رکھ لیا وا۔ تے جنت گل نوں میں نا سائیڈ تے رکھ، باؤنسر دے وچ پا دتا تاکہ آرے لگی دی کھیلدی رہے گی۔ نالے نا اوہنوں دور پایا نا سیک نہیں لگے گا۔ تہانوں دسیا نا کہ اچار گوشت مصالحہ بنان لگی، سالن بنان لگی، تے انشاءاللہ تہاڈے نال وی شیئر کراں گے۔ سب توں پہلے جیہڑا نا پانی پا کے اُپر رکھ دینا۔ ہاں جی، کی ہویا سی جنت نوں؟ جیہڑی نا ساڈی اج لیٹ ہو گئی، اوہدی وجہ ہیگی اے کہ جنت گل سلایا سی نا تے 2 منٹ بعد فیر اٹھ جاندی اے، اینی کو نکی جیہی نیند ہوندی اے ایہدی۔ تے فیر دوبارہ سلا کے تے وے کپڑے شپڑے میں دھوتے آ تے وفے وفے نال کپڑے دھوتے، کیونکہ فیر بار بار 2-2 منٹ بعد تے تہانوں پتہ کہ اٹھ جاندی اے۔ جیہڑی نا گرمی دی حرارت ہیگی سیگی 46% سیگی، تے اینی گرمی دے وچ جیہڑا نا کپڑے شپڑے میں جداں ہی دھو کے پھولدی گئی تے سکدے گئے، تے گھر دے بعد چ جھاڑو پوچی جیہڑا وی کرنا اوہ کر کے تے ڈسٹنگ وغیرہ ساری کیتی۔ ایداں بس نا سارے دن بڑی مصروفیت چ نکل جاندا۔ تے ہن جیہڑا نا ہانڈی، اسیں الحمدللہ کھانا تے اسیں کھا کھو لیا شام دا، ادھا کو گھنٹہ ہو گیا سانوں۔ تے اسیں ایہہ جیہڑا سالن آ نا، اسیں ایڈوانس بناندے، کیونکہ جنت گل دی وجہ توں ساڈے فیر ہانڈی جیہڑی نا 2-2، 3 دن نہیں بندی ہیگی۔ اس وجہ توں اسیں کہیا کہ ہن ہانڈی بنا کے رکھ لئیے تاکہ ساڈے 2-3 دن نا جیہڑے سکون دے گزر جان۔ اور ماشاءاللہ میری بیٹی دیکھو اپنے آپ نال گلاں کرن ڈئی، کھیڈن ڈئی اے۔ جی پیالیاں لیاندیاں سی 12، تے ہن جیہڑیاں نا ایہہ جوڑ لینے، جیہڑی استعمال دیاں وا اوہ الگ رکھاں گے تے باقی ایدھر جوڑ داں گے۔ 150 دیاں چھ اور 300 دیاں 12 پیالیاں آئیاں ایتھے۔ سستیاں پیالیاں سی، اس کر کے لے لئیاں، کیونکہ پیالی تے دوئے تیئے دن ٹٹی پئی ہوندی اے۔ تے پانی جیہڑا نا ہانڈی توں باہر آؤنا شروع ہو گیا، اوہ وی جا کے سیٹ کرنا۔ الحمدللہ جی پیالیاں تے میں جوڑ لیا، پانی ڈلن لگا سی ہانڈی دا، اس کر کے میں جلدی نال ایدھر آ گئی۔ ہاں جی۔ جی۔ ادرک، لہسن تے ہریاں مرچاں تے ٹماٹر، ایہہ وی وچ پا دتے، پیاز پا دتے۔ ہن وچ پاواں گے نمک تے بس۔ ہاف چمچ نمک دا پا کے تے بس ایہنوں ڈھکن دے کے تے ڈھک دینا وا۔ تے جدوں مصالحہ گل جائے گا، پانی خشک ہو جائے گا، اس توں بعد باقی مصالحے جیہڑے وچ پاواں گے تے نال تہاڈے نال شیئر کراں گے کیہڑے کیہڑے مصالحے وچ پاؤنے آ۔ چلھے دے وچ نا اینی اگ تیز بلن ڈئی اے نا، اک تاں گرمی اینی زیادہ سیگی تے ہن اگ وی اینی تیز ہو گئی، میرا تاں تندوری بن گئی آ۔ تے اس کر کے میں اوتھوں اٹھ کے ایدھر آ گئی۔ میں کہیا ہن نا نال جنت گل نوں تھوڑا چک لینی آں تے نالے گرمی بہت زیادہ نے، کولر پنکھا باہر کڈھدے آں تے اج ارادہ جیہڑا سی بنایا کہ باہر ہی سوواں گے۔ تے ساڈی جیہڑی چارپائی اگے ہوئے گی، کیونکہ دوسرا مچھر ساڈی جیہڑے اینڈ تے ہوندی نا، اوہدا مچھر بڑا کھاندا وا، ہے نا۔ آہ دیکھو ساڈی جنت گل نوں کنا مچھر نے کھادا۔ اس کر کے اسیں ہن اگے بہنے نا تے اگے جیہڑی چارپائی ہووے تاں اوتھے مچھر نہیں آندا۔ پانی کنا کو رہ گیا مقدس وچ؟ چیک کر۔ ہاں، تھوڑا جیہا پانی کڈھ لئیے باہر، کیونکہ ایہنوں جیہڑا نا، انشاءاللہ تعالیٰ کوشش کرنی کہ صبح جیہڑا نا آپاں ایہنوں رنگ رونگ کر دئیے۔ سمیل آ رہی اے۔ کیہڑی سمیل آ رہی؟ عجیب عجیب جیہی، ایہدے وچوں آندی پئی۔ ایہہ کسے شے سڑن دی آ رہی اے، پتہ نہیں کیہڑی چیز سڑن دی آ رہی۔ رومال۔ سمیل جی پتہ نہیں کاہدی آ رہی اے جی، ایہہ بورڈ دے وچوں کوئی سمیل سمول تاں نہیں؟ اللہ خیر کرے۔ ہاں جی، جنت لے کے آ رہی پکھا تیرے واسطے۔ آ جا۔ اچھا۔ میرا مٹھو، میں پکھا چلا رہی تیرے واسطے سوہنے۔ میں کہیا پتہ نہیں کیہڑی چیز آ گئی۔ چل گیا نا پکھا ٹھنڈا ٹھنڈا۔ آپ کو اب نہیں گرمی لگے گی، ٹھیک ہے؟ ٹھیک ہے نا؟ ابھی بھی رو رہی ہو؟ آ، آ جاؤ، بسم اللہ، بسم اللہ۔ ہماری جنت گل ابھی بھی رو رہی ہے، پنکھا بھی چلا دیا، ٹھنڈی ہوا بھی آ رہی ہے، ہے نا؟ ہاں جی۔ کنے مارے سی شین بیبی نوں، کنے مارے سی؟ میرے بابو نوں کنے مارے سی؟ چپ چپ۔ ماشاءاللہ جی، آپی نے نا دوسرا جنت گل واسطے نا کپڑے بھیجے آ، تے سلائیاں وی دیکھو ماشاءاللہ واہوا لائیاں وا، تاکہ ایہہ جنت گل دے کپڑے بالکل خراب نہ ہون۔ بڑے سوہنے کپڑے میرے بیبی واسطے آئے، بیبی واسطے۔ ہاں جی، بہت پیارے کپڑے آئے آ۔ پاؤنے سوہنے سوہنے، سوہنے سوہنے کپڑے پہننے۔ اچھا، سچی۔ تہاڈے نال گفٹ شیئر کرنا سی، پر جنت گل چپ ہی نہیں کیتی۔ ہاں، دوسرا نا اینا روئی، اینا روئی کہ ہانڈی جیہڑی میں نہیں پکا سکی، فیر میں ہانڈی تھلے لا کے رکھ دتی۔ فیر ایہنوں چپ کرایا کسے طریقے نال، بڑے ترلے لئے، نہیں چپ کیتی۔ اخیر تے فیر پینگھا بنھ کے وچ پایا تے فیر جا سو گئی۔ ہن ستی ہے تے میں نال ہی ہانڈی اپر رکھ کے تے میں کہیا نال ہی اپنے بھین بھراواں نال گفٹ وی جیہڑا شیئر کر دیندی ہاں۔ ہن جی ایہہ کہ جی دعا کرو، اٹھے نہ، ستی رہوے ادھا گھنٹہ، 20 منٹ۔ مینوں ایہہ سی کہ کولے بجھ نہ جان، نہیں تے اگ چھیتی بلدی نہیں ہیگی۔ تے ایہہ شکر سی کولے ہیگے سی، جلدی نال لکڑاں رکھ کے اگ بال لئی۔ گڈ ہو گیا۔ کٹس۔ دیکھیں کتے تھلے جنت گل دے کپڑے نہ کٹ دیں۔ نہیں، میں بڑے پیار نال۔ بڑے احتیاط نال کہ پیار نال؟ پیار۔ پیار نال، گڈ ہو گیا۔ ایہدے شاپر تے رکھا تے۔ چلو جی، ماشاءاللہ، پہلے تسی دیکھو جنت گل دے کپڑے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ لو جی، ماشاءاللہ، جنت گل واسطے نا دو چوڑیاں وا، دوناں بازوآں واسطے، اور رنگ برنگی ہر سوٹ نال میچ ہو جاندی ہیگی، اس طرح سپرنگ والی۔ چاہے اپنے وی پانا چاہو نا تے اپنے وی پے سکدے اس طریقے نال، اس طریقے نال۔ پر لیکن جیہڑے میں پانے نا اپنی جنت گل نوں، سارے نوں میں نا اپر رکھیا وا، مطلب سڑ نہ جاوے۔ ایہہ جی پہلا سوٹ ہے جنت گل دا، اور بازو ادھر نا پناں لگی ہوئی ہے۔ ہاں، اچھا سوٹ ہے ماشاءاللہ۔ بہت پیارا سوٹ۔ بہت پیارا ہے۔ جزاک اللہ آپی، بہت پسند آیا، اور انشاءاللہ میں جنت گل نوں پہنا کے نا تے تہاڈے نال شیئر وی کروں گی، ٹھیک ہے؟ آہ سوٹ وی ماشاءاللہ جی بڑا پیارا ہے۔ ایہہ اس دے نال دی پجامی ہو گئی۔ ہاں، سالن دی سمیل آ رہی، سالن دیکھ لا۔ چھیتی کر، باقی بعد چ دکھانے آں جی، ساڈا سالن نہ سڑ جاوے جی، اگ ہی بڑی تیز بلی جا رہی ہے۔ تے مشکل دے نال نال جیہڑی میری ہانڈی بچی ہے، تے جدوں میں دوڑ کے آئی ہاں، اینا شکر ہے کہ پتہ چل گیا، سمیل توں پتہ چل جاندا۔ تے گوشت نا میں چیک کیتا وا، کچا وا ہلے تھوڑا جیہا، تے جے بھناں گے، پانی پاواں گے نا، گریوی رکھنی ہے شوربا، فیر اوہنے حساب دے نال ہوئے گا۔ باقی مصالحے میں کہ تہانوں شیئر کر دواں۔ پک گیا؟ کنی کو دیر ہے؟ بس مصالحے پاؤنے مصالحے۔ مصالحے پا لئے؟ ایہہ جی اج اسی مصالحے لے کے آئے آں۔ کی کی؟ اچار گوشت؟ اچار گوشت مصالحہ جی، اجوائن، ہلدی، زیرہ پیسیا ہویا، خشک دھنیا پیسیا ہویا، دادر مرچ، نمک۔ گڈ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہرے مصالحے تے تہاڈے نال شیئر کر دتے آ، تے ہن اچار دا مصالحہ جیہڑا نا کڈھیا وا تھوڑا جیہا، ایہہ وچ پاواں گے 1 چمچ۔ الحمدللہ جی، سالن تے میں تیار کر لیا، تے ہن کھانا جیہڑا نا ایہہ صبح نوں آ، تے شکل تسی دسنی ہے کہ کداں دی لگ رہی ہے۔ تے میں اپنے ولوں تے بڑا مزیدار بنایا وا، کیونکہ عمران نے مینوں دسیا بڑا ٹیسٹی بنیا وا، چیک کروایا۔ چلو جی۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، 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 کیا بات ہے، ذائقہ۔ مصالحے والا بنایا، یعنی کہ شوربا نہیں رکھیا۔ ہاں، ٹیسٹی گریوی بنائی ہے۔ ہیں؟ جی۔ Thank you. جزاک اللہ۔ کم ویکھو جی مقدس دے، دودھ گرم کیتا تے اوہ وی وچ رکھ دتا۔ تے ایہہ جنت گل دی دوائی ہے، کولک ڈراپ، ایہہ وی وچ پئے، کیونکہ جی پانی ایندا اینا ٹھنڈا ہے نا، یقین کر جس طرح برف وچ پائی ہوندی ہے، حالانکہ برف نہیں پائی۔ الحمدللہ جی، گھڑے وی بھرے گئے تے صبح the time نا سب توں پہلے اسی گھڑیاں دا پانی پی دا۔ ماشاءاللہ جی، اج اسی نا سونا باہر، تے باہر جیہڑی کولر پنکھے دی نا ہوا اینی ٹھنڈی ہے نا، ٹھنڈ لگن لگی۔ تے اج فیر نا رضائیاں لواں گے نا۔ الحمدللہ جی، رضائی وی کڈھ لئی اے تے اک کمبل وی کڈھ لیا، ڈبل کر لیا کمبل وی تے رضائی، سمجھو رضائیاں ہو گئیاں۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔